یار مینوں تے آؤندی کوئی نئیں۔ السلام علیکم، میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی تہاڈے نال مخاطب ہاں۔ اسیں داتا سرکار دربار دے اُتے سلام واسطے، حاضری واسطے آئے سی تے فیر لاہور گلبرگ گرو مانگٹ اسیں اپنے تایا زاد بھائی، وڈے ساڈے خاندان دے سربراہ نیں تے ایہناں دے ساڈے تے بڑے احسان نیں۔ ساڈے بھائی نیں، ساڈے وڈے نیں، ساڈے وڈیاں دیاں نشانیاں نیں تے اس واسطے ایہناں نوں سلام اسیں کرن آئے آں۔ تے میں کہیا بئی میں ایہناں دا تعارف کروا دیواں۔ ہاں جی، ایہہ میرے وڈے بھائی نیں، میرے نال بہت محبت، بہت شفقت فرماؤندے نیں۔ ہاں جی، تے میں، ایہناں دا ناں عبدالحمید آ، ماشاءاللہ۔ تے ایہہ پکوان، ساڈا خاندانی کم آ پکوائی دا۔ ہاں جی، تے خاندانی ساڈا ایہہ پیشہ اے۔ الحمدللہ، رزق حلال، اللہ نے سدھی لین تے لایا، رزق حلال کماؤندے آں۔ تے ایہناں دے جیہڑے بزرگ سن، ساڈے تایا جی محمد شریف صاحب، ہاں جی، انڈیا چوں امرتسر توں آئے سن۔ ساڈے والد صاحب ایہناں توں چھوٹے سن۔ ساڈے والد صاحب دے ایہہ تایا زاد بھائی سن ایہناں دے والد صاحب، بابا جی محمد شریف صاحب، ایہناں دے دادا جی بابا جی جمال دین صاحب، اوہناں دے اگوں دو بیٹے، بابا جی محمد شریف صاحب تے بابا جی جان محمد صاحب، تے ساڈے والد صاحب دے والد صاحب دا ناں سی محمد غلام رسول صاحب۔ ہاں جی، ایہہ دو بھائی سن، بابا جی جمال دین تے بابا جی غلام رسول صاحب رحمت اللہ علیہ، اللہ دی ذات اوہناں تے کروڑاں رحمتاں کرے۔ تے ایہہ دو بھائی سن، ایہہ دو بھائیاں دی اولاد آ۔ میرے والد صاحب اپنے والد دے وڈے نیں تے اوہناں توں چھوٹے، میرے والد صاحب دا ناں صوفی نواب دین چشتی، اوہناں توں چھوٹے دا ناں چراغ دین، اوہناں دے چھوٹے دا ناں معراج دین تے چھوٹے دا ناں تاج دین اے۔ تے ایہہ ہن میرے بھائی جان، بھائی عبدالحمید صاحب، ایہہ ہن کوئی گل بات کردے نیں ساڈے۔ جمیل چشتی صاحب میرے چھوٹے بھائی تے رہائش ساڈی پہلے شروع توں چک 567 وہاڑی۔ وہاڑی، ضلع وہاڑی، چک 565، ایہہ جمیل چشتی دا گاؤں سی۔ 567 میرا گاؤں سی، عبدالحمید دا۔ محمد شریف میرا والد دا ناں سی، نواب دین ایہناں دے والد دا ناں سی۔ اوہ تائے چاچا زاد بھائی سن۔ اوہناں نے سکیاں نالوں اچھا وقت گزاریا۔ ایداں ای، بے شک۔ اس توں بعد ساڈا اچھا سلوک رہیا بھائیاں نال۔ اس توں بعد اجے تک اسیں اک دوسرے اچھی نگاہ نال ویکھنے آں۔ ماشاءاللہ۔ ملنے آں۔ ماشاءاللہ۔ اک دوسرے دی عزت ادب کرنے آں۔ ماشاءاللہ۔ اللہ میاں ایہناں نوں زندگی دے، سانوں تندرستی دے۔ خیر خیریت نال جدوں آؤن اسیں ملنے آں، خوشی خوشحالی۔ جدوں ایہہ جان اسیں خوشی خوشحالی۔ ماشاءاللہ۔ اللہ میاں تندرستی دے نا۔ ماشاءاللہ۔ ایہناں دے بچیاں نوں، ساڈے بچیاں۔ میرا کاروبار ہیگا پکوان سینٹر، منسلوا کوکنگ پوائنٹ تے وسیم بورچی، محمد وسیم تے سلیم میرے بیٹے نیں، جیہڑے کاروبار کردے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، اللہ دی رحمت، کاروبار صحیح اے، روزی رزق مل رہی اے۔ شکر۔ حق حلال دی کما کر، محنت نال۔ شکر اے۔ شروع توں محنت کر کے کھوایا بچے۔ ماشاءاللہ۔ ناظرین، ایہہ میرے وڈے بھائی سن، بھائی عبدالحمید صاحب۔ ماشاءاللہ، اللہ سوہنا ایہناں نوں تندرستی دیوے، ایہناں دا سایہ ساڈے سراں تے سلامت رکھے۔ آمین۔ ایہناں دے والد صاحب میرے تایا جی، ایہناں دی والدہ، ماشاءاللہ، جدوں آؤنا ساڈا منہ چمنا، ساڈا متھا چمنا، اللہ دی ذات اوہناں تے کروڑاں رحمتاں کرے، اوہناں دی قبر نوں جنت دے باغاں دے وچوں اک باغ بناوے۔ اللہ رحمت کرے۔ ہاں جی، اوہناں تے کروڑاں رحمتاں کرے۔ ساڈے وڈے سن، ساڈے بزرگ سن، ایہہ ہن اوہناں دی تھاں تے نیں، اوہناں دی پگ ایہناں دے سر تے آ۔ اللہ ایہناں دا سایہ ساڈے سراں تے سلامت رکھے۔ آمین۔ السلام علیکم۔